میں وکدے پئے مال دا چھیڑو نہیں، میں ہر خوددار دا سائیں ہاں۔ الطاف بچائی رکھیے سر دے کے، میں اس دستار دا سائیں ہاں۔ ایہہ دریا دی لیک دا لیکھا نہیں، میں اروار پار دا سائیں ہاں۔ توں ہک شہر دا شاہ ہوسیں، میں ساڈا بار دا سائیں ہاں۔ کدی یار مذاق اچ پھٹن دی گل، او پویا اجڑ گیا توں۔ انہاں فوراً رس کے سر چا لینا مجبور انسان دی بانہہ توں۔ تے ہک چھل ہنجواں دی باہر آ پونی اکھیاں دے پاک چناں توں۔ پھٹ گئے آخر الطاف جنہاں نوں آہی نفرت پھٹن دے ناں توں۔ ساڈی قدر الطاف جان توں پچھ، تیرے شہر دے وچ گمنام اے۔ تے اسی خاص پرانے ملک دے آں، تیرے واسطے یارا عام آں۔ دل باغی دی مجبوری ہوئی، آ ویندے کرن سلام آں۔ نہیں تاں انا دے معاملے وچ اسی خود بڑے بدنام آں۔ الطاف کسے مسما چھوڑی، کسے اپنی بال کے اگ سیکی۔ الطاف کسے مسما چھوڑی، کسے اپنی بال کے اگ سیکی۔ کسے سیکی نال بھراواں دے، کسے بہہ کے آپ الگ سیکی۔ کسے ہاں دے سیک تے جھٹ دھکیا، کسے بال کے اپنی پگ سیکی۔ کوئی اپنے جوگی بال نہ سگیا، کسے انج بالی سارے جگ سیکی۔ ممنون صاحب، توجہ کریسو۔ شالا، شالا اگ لگے تیریاں یاداں نوں، میری اج وی ٹھر گئی چاہ اے۔ تے بڑے شوق دے نال میں سگریٹ لائی آہی۔ ممنون صاحب، کہ بڑے شوق دے نال میں سگریٹ لائی آہی، او وی ہو گئی سجن سواہ اے۔ جیویں جاندا ایں انہاں سر گئیاں نوں، میرے مگروں آن کے لاہ اے۔ سنجے نین حیات تے تھک گئے نی، آ سجن کڈھا ونج ساہ اے۔ ہک عاشق بسترِ مرگ تے پیا تے اس کول قاصد آیا۔ اس قاصد نوں آکھیا کہ میرے یار نوں پیغام دیویں کہ ایہہ جو ساہ دی کھیڈ اے کدوں تائیں راہسی، ہو سکدا اے جھٹ توں ہر جاویں۔ ایہہ جو ساہ دی کھیڈ اے کدوں تائیں راہسی، ہو سکدا اے جھٹ توں ہر جاویں۔ تے بت کفن دے وچ ملبوس ہو کے روح دور دا پینڈا کر جاویں۔ تے میری منت نہ قاسم بھل ونجیائے، جدوں نبض نمانی ٹھر جاوے۔ ساڈا اکو اک لگدا اے دنیا تے، اوہنوں نہ دسیائے وتاں مر جاوے۔ دکھ تو نے دیے، درد زمانے سے ملے، یہ غم سارے ہی دوست بنانے سے ملے۔ ہم ترستے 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 رہ گئے، آپ فلانے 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 سے ملے۔ شروع دے توں کملے ہوئے رہے ہاں، اک تاں انسان دے کانے۔ ہاں اچ سکدے انج رہے، جویں سسی پنل خان دے کانے۔ تے تیری وجہ توں رہے نہ ککھ دے ساہویں، اسی یار جہان دے کانے۔ کیسری قیمتی عمر ونجا بیٹھا توں ٹھگ بے ایمان دے کانے۔ جداں وقت سنجانیا نہیں مینوں، مخلوق سنجان کے کے کرنا۔ جداں وقت سنجانیا نہیں مینوں، مخلوق سنجان کے کے کرنا اے۔ ودا بچیا چھان جوانی دا، کئی چھان نوں چھان کے کے کرنا اے۔ اور بختاں دے بیلیاں اجڑ گیاں، دکھ تیب دا جان کے کے کرنا اے۔ کہ اج ماس توں ویہلیاں ہڈیاں تے کہیں زلفاں تان کے کے کرنا ہے۔ میں تے میرا رب جانے، تینوں میں بندہ کتنا چاہندا۔ دیوانے مینوں دیوانے آہندے، میں کدی انج پاگل ہو بہندا۔ تے ایہہ ہن حالت ابرار دی ہے۔ تیری یاد وچ گم سم رہندا، بندے میتھوں میرا ناں پچھدن، میں تیرا ناں دس بہندا۔ کل ملے ہن سجن ہک چوک دے وچ، میری کر پہچان نہ سکے۔ کل ملے ہن سجن ہک چوک دے وچ، میری کر پہچان نہ سکے۔ سلام دے بدلے آکھ کے وعلیکم رخ لازا کاڑ نہ سکے۔ تے جداں پرتے اکھیں وچوں ساون ہا، تاں وی اتنا جان نہ سکے۔ جداں دسیا دل مند رو پئے بیلی، میری شکل سنجان نہ سکے۔ آیا سیکنڈ ایئر کلاس واسطے خصوصاً کہ ایہہ منظر الوداعی ایسا جو اکھیاں توں وکھیندا نہیں۔ ایہہ منظر الوداعی ایسا جو اکھیاں توں وکھیندا نہیں۔ زباں تے لفظ مر ویندن، خدا حافظ، خدا حافظ اکھیندا نہیں۔ اجالے اپنی یادوں کے ہمارے ساتھ رہنے دو، اجالے اپنی یادوں کے ہمارے ساتھ رہنے دو، نہ جانے زندگی کی کس گلی میں شام ہو جائے، کہ ہم مسافر، تم مسافر، الوداع، الوداع۔ ہم مسافر، تم مسافر، الوداع، الوداع۔ زندگی میں پھر ملیں گے جب کبھی موقع ملا۔ ہمارے بعد محفل میں افسانے بیاں ہوں گے، ہمارے بعد محفل میں افسانے بیاں ہوں گے، بہاریں ہم کو ڈھونڈیں گی، نہ جانے ہم کہاں ہوں گے۔